السلام علیکم۔ تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ وڈے آہندے بھئی چسکا گل دا ہووے تے بھاویں جبھ دا، چسکے رنگا سواد کوئی نہیں۔ ڈاکٹر لوکی دسدے نیں بھئی سیالا آ گیا، ٹھڈ ہے، تے ایہدے وچ طاقت آلی تے گرم شیواں کھاؤ، مچھی وی دسدے نیں۔ اج میرے نال ڈاکٹر سرفراز حسین بھٹی، محکمہ لائیو سٹاک، اقبال حسین بھٹی، غلام اصغر بھٹی، بابا حاجی صاحب، بابا شریف، تے علاقہ کوئی وی ہووے نا جی، اوہدے دسدے نیں بھئی کوئی نہ کوئی شے اوہدی مشہور ہوندی ہے۔ ساڈے لاگے نا 30 میل دے پینڈے تے ہیڈ بلوکی ہے، اوتھوں دی مچھی بڑی سوادی ہے۔ اج اسی چلے آں اوتھے، نالے پتہ کرنے آں بھئی اوہ پکا تے کلو کنے دی دیندے نیں تے کچی کی بھا دیندے نیں۔ اوتھے اک سفاری پارک ہے، جتھے لوکی پھرن ٹرن آندے نیں۔ وڈیاں کول سنی اے گل بھئی جیہڑی مچھی ہے نا، اوہ انگریزی مہینے جنہوں ریہہ لگدی ہووے، ریہہ چ کھاؤ۔ جیویں نومبر، دسمبر، جنوری، فروری، مارچ، اپریل، مئی، جون، جولائی دے اندر نا، اوہدے وچ اوہ مچھی آنڈے بچے دیندی ہے۔ چلنے آں، ہن اسی گڈی چ بہن لگے آں۔ آؤ جی۔ بسم اللہ۔ نہیں جی، نہیں۔ میں پچھوں والا کم کرنا ہے نا، اصغر الدین۔ چلو بہو۔ نہیں ہے، بلوکی پنڈ آ گیا تے ملک علی رضا فش فرائی شاپ۔ لو جی، ایس ٹائم اسی ہیڈ بلوکی اپڑ آئے آں جی۔ ایتھے پہنچ کے تے نا، تے علی رضا مچھی پوائنٹ والے کول کھڑے آں۔ کی ناں پتر تیرا؟ علی رضا۔ علی رضا، ایدھر ہی بول۔ علی رضا۔ علی رضا۔ ہاں، علی رضا مچھی پوائنٹ۔ بڑی سوادی مچھی بناندے نیں، ہن تلن لگے۔ تے دسدے نیں بھئی ساڈے کول کالا روہو ہے، کالا روہو، اوہ کنڈا اوہدے چ اک ہی ہوندا ہے موٹا۔ ہاں جی، کنڈا موٹا ہوندا ہے، کالے روہو۔ کالے روہو۔ ہاں جی، کالے روہو دا کنڈا موٹا ہوندا ہے۔ کدوں دا بنان لگیا، کنی دیر ہو گئی؟ 2 سال ہو گئے۔ 2 سال توں ایندا تجربہ ہے بڑا۔ ایہہ جیہڑی فرائی کیتی مچھی، ایہہ کلو کیویں دیندے جے؟ ایہہ 1600 روپے۔ 1600 روپے کلو تے پکا کے تلائی کر تے فرائی مچھی۔ تے کچی؟ کچی جیہڑی اوہ 1000۔ کچی 1000 روپے نوں دیندے نیں، 1000 روپے نوں کچی۔ ہاں، بڑی چنگی مچھی بناندے نیں۔ تے اسی ہر واری نا جی، اگے وی اک دو واری آئے تے ایہناں کول ہی، ایہناں کول ہی آندے آں۔ نال روٹی دیندے نیں کہ نان دیندے نیں؟ روٹی، روٹی۔ نان نہ دیوے۔ بڑا گرو۔ ہاں، نہیں، نہیں، اوہنے اوویں ہی اوہ دستانے چاڑھ تے۔ لو جی پہلوان۔ نام اس کا۔ نہیں، اس پھر آندا پیا۔ جیویں آنا چاہیدا اوویں۔ پتہ ہووے۔ صحیح بات ہے، چولستان۔ بچہ کتنے دا ہے جی، غلام اصغر صاحب؟ اچھا، بکرے دے بارے۔ نہیں، اج تاں دیکھو مچھی دا پچھو نا۔ ہاں، ایہہ وی دسو جی ایہدے بارے۔ کیوں جی؟ غلام اصغر۔ جی، جی۔ مچھی دے بارے وی دسو نا، کی ٹیسٹ ہے؟ سوادی ہے۔ ماشاءاللہ، بڑی پیاری۔ ہتھ نال تلی تاں پیاری ہے۔ سامنے دا منظر لے رہے۔ ہاں جی۔ ہم ٹائم نہیں لے لو، چولستان۔ ایہہ وی مچھی کھا کے آئیاں۔ ایہہ وی مچھی کھا کے آئیاں۔ ہاں جی۔ ایہہ انگریز نے بنا دتا نا۔ باہر ہی پیاں کھلوندے نیں۔ باہر ہی پیاں کھلوندے نیں۔ ٹبی لاؤ نے۔ اوہ تے ہن لاؤ نے یار۔ ہاں، ٹبی لاؤ نے۔ پچھوں آ کے نہ چھال مارے۔ لو ویکھ لو، ایہہ انگریز دے ویلے the head بنیا ہویا اے تے کنا کم اوہنے کیتا۔ تے ایہہ ویکھو، آہ نہراں وچوں نکلدیاں پئے ہیڈ دیوں۔ ایہہ پانی، ایہہ سارا ہیڈ اے۔ لے بھئی بیلیو، ہیڈ بلوکی اسی آئے، ہیڈ بلوکی تسی ویکھیا، مچھی فرائی کھادی، مچھی دا بھا وی سنیا تساں، کچی دا، پکی دا، تے سارا پھرن توں پچھے، ہن اسی پھرن توں پچھے جیہڑا اے، ہن اسی واپس جان لگے آں۔ تے ایہہ ہیڈ دے کول کھلو کے تے میں آکھیا ہن دو بیلیاں دوستاں نوں، بھراواں نوں رب راکھا آکھیے۔ ایہہ میرے نال غلام اصغر بھٹی، ڈاکٹر صاحب تے بھائی اقبال صاحب، اوہ پچھے کھڑے نیں، اوہ اوتھے کھلوتے نیں۔ کھلوتے نیں کہ چلے گئے نیں؟ ہاں، کھلوتے نیں، آپاں نوں لے تے جاسن۔ لے بھئی بیلیو، رب راکھا، جیوندے وسدے رہو تے ہسدے رہو۔